اس آخیا برکے پا کے بیبیاں ٹر پہ برکے پا کے بیبیاں ٹر پہ جی خاص پردے دار نے آ کے بساں سوال کرن خامد مر گیا تیاں بیماراں نے کٹن جوگا نہ رہ گیا کوئی لوکو جی گن کے گھر دے 18 نے برقی قوم نو یہ نہ بدنام کیتا جلے پھولو تے روپیے گوئر والے جہاں سی وزیر آباد بس چ بیٹھا تے بڑا حیران پریشان ہوا ایک لڑکی بڑی خوبصورت برقع پائے ہے میں اٹھ کے کھلو گیا میں آخیا کوئی عزت والی بچی ہے یہ سیٹ دے چھڑا آپ میں کھلو گیا تو انہوں سیٹ دین کی کوشش کی تھی تو میں نے اگوں آ گئی ہے نہیں چاچو جی میں نہیں بہنا میں سوچن لگ پیا کہ میں سیٹ بھی دے دیا پیا تو یہ بہندی کیوں نہیں اخیر اس کی کیتا کہ کچھے اس ایک بیگ جا رکھے آ کپڑے کا وہ نہ اس کارڈ کڈ لا بچوں میں سمجھا ہو کہ میٹر دیا سندا آ گئی نا یہاں سواریاں دیا جڑیاں فیل ہوئے اس سندا ونڈنیاں شروع کر دیتی سند لے کے میں پڑھی ویکھی اس کڑی والوں بھی دھیان مارا اس سند والوں بھی دھیان مارا کہ اس معاشرے دے وچ بنے ہیں کی یہ کیڑے کیڑے ڈھنگ نال یہ منگتے نے پے جس ویلے وہ سارا اس کام مکا لیا میرا دماغ چل گیا میں کہا ٹھیک ہے برقی انج تو انج صحیح اس آخیا برقع پا کے بیبیاں ٹر پہ برقے پا کے بیبیاں ٹر پہ جی خاص پردے دار نے آ کے بساں سوال کرن خامد مر گیا تیاں بیمار نے کٹن جوگا نہ رہ گیا کوئی لوکو جی گن کے گھر دے 18 نے برقی قوم نو یہ نہ بدنام کیتا جلے پھولو تے روپیے 1000 نے بے شک انج ہی گل کوئی بانے فقیر اتنے تویز پیا لکھتا ہے بیٹھا گٹھ سے کپڑا بچھا کے دے کوئی بانے فقیر اتنے تویز پیا لکھتا ہے بیٹھا گٹھ سے کپڑا بچھا کے دے 7 سالوں کے پچھلے حال دسے مارے جھوٹ رج بنا کے دے انہیں بیبیاں کا ایمان کمزور ہوں گل دسی میں خاص سمجھا کے دے ایک آخ دی یہ فقیرا دس مینوں کیوں رکھ دی یہ سس دبا کے دے فقیر سن کے بیبی دا لوکو ظاہری طور تے بڑا پریشان ہوئے چٹ چپ کر کے پیچھوں بول اٹھیا فال دستی یہ بہت نقصان ہوئے 7 سال ہو گئے نے تیرے تے وار چلی بیبی سن کے بہت حیران ہوئے فقیرا دس کوئی خاص اپاج دا جدے نال چھٹکارا جان ہوئے وہ آندا من آٹا تے سیر کے او دساں من آٹا سیر کے او دساں ککڑ چٹا تے روپیے ہون 11 پہلی وار دا کراں پا چھتی 10 دن وچ تیری سس ماراں دوجی وار تے سورا کھڈے لاواں دوجی وار تے سورا کھڈے لاواں روپیے لگن دی 118 یہ نہیں لاگت ہے جے بیبیے سودا منظور تینوں تد میں نویں اگوں وقت جانا نال عزب دے بیبی جواب دتا کی یہ نہیں لاگت دا کی یہ بھار مینوں نال عزب دے بیبی جواب دتا یہ نہیں لاگت دا کی یہ بھار مینوں نال گوانڈیاں چنگا ویہار میرا جنا منگا دین ادھار مینوں پارے خوہ چ کتا ضرور کڈنا لبے تیرے نے جیا غم خار مینوں اپنے جنے دی بھی نہیں پرواہ مینوں جڑا کرے دا شرم سار مینوں گلاں سن کے فقیر دی نظر بدلی گلاں سن کے فقیر دی نظر بدلی آخر رب سبب بنایا ہی مرید لبا بہت پریت والا لگی دیر نہ جھٹ پرمایا ہی پہلا کھچو خا مال وار سارا جہدے بدلے بھیس وٹایا ہی پھر اس بیبی دے پاؤ جال گجا کو نواں منصوبہ بنایا ہی انجے ہی گل ہے یہ جی یہ منگن والے جی میں عکاسی کیتی ہے کہ ایس ایسے رنگ دے وچ ایس ایسے ڈھنگ دے وچ ایس ایسے روپ دے وچ دنیا نے کیویں لٹی آؤ تے جدوں انہاں دا کوئی ویاہ شادی ہوندا ہے ایڈا لین لڈ بھی خرچہ نہیں کرتا جویں نوٹ انہاں دے سرانے چوں نکلدے انجے ہی گل